پیغمبر دے کول اللہ دے پاک پیغمبر بیٹھے ہوئے آن تشریف فرمان تے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر ڈٹھا ہے جو ابو بکر صدیق آ گیا ہے اللہ دے پاک پیغمبر جلدی جلدی اپنی جگہ تو اٹھی کھلوتے ہیں تے جلدی آ کے حضرت ابو بکر صدیق نو جپی پا کے اپنے سینے نال چل آیا ہے اللہ دے پاک پیغمبر نے سینے نال لا کے پوچھیا جو ابو بکر کیا حال ہے تیرا کیا حال ہے تیرا حضرت ابو بکر صدیق فرماندے نا اے اللہ دے پاک پیغمبر جی زخم تا وڈے لگن مار تا بڑی ملی ہے زخماں نال تا چور چور کر دیتا گئے مگر اللہ دی ذات کھلی جان دیئے جدا تائیں محمد رسول اللہ دے چہرے مقدس نو ڈٹھا ہے سارے زخم بھول گئے سارے زخماں دا جڑا ہے اوہی پیا درد ختم ہو گیا ہے تو اڈے چہرے نو ویکھن نال تر و تازگی پیدا ہو گئی ہے تے اپنے سارے غم بھول گئے ابتدا زمانہ تو ہی حضرت ابو بکر صدیق نے ایڈیاں قربانیاں کر دتیاں دین اسلام واسطے جدہ اسلام نو قبول کیتا ہے یہ وجہ ہے جو اللہ دے پاک پیغمبر نے فرمایا صدیق ہی وہ واحد بندہ ہے کہ جائیں بغیر کہیں تردد تے کہیں سوال جواب تے ہیلو کال دے فوراً اسلام نو قبول کیتا ہے صرف قبول نہیں کیتا بلکہ اسے دے اتے ڈٹ کے رہ گیا ہے آخر توڑی اس گل نو ات پیچھا چھوڑیا کوئی نہیں جیاں کوئی کم کرن والا ہے تو صدیق ہے کوئی توجہ ہے مارکا ہاں بہت بڑی اونچی شان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دی امت دے اندر سب تو پہلا خلیفہ محمد الرسول اللہ دا وہ حضرت ابو بکر صدیق ہے تے انبیاء کرام تو بعد تمام امتوں دے وچوں جے پہلا نمبر پاتا ہے تو حضرت ابو بکر صدیق نے پاتا ہے پوریا امتوں دے وچوں سب تو افضل سب تو اعلی مقام تے اعلی رتبہ رکھن والا انبیاء تو بعد انبیاء کرام تو بعد پھر افضل البشر ہے تو ابو بکر صدیق ہے کوئی سمجھ ہے کہ نہیں ہاں کیونکہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دا انج دا ساتھ دیتا ہے انج دا تعاون کیتا ہے انج دیاں قربانیاں دیتیاں نا کہ جس دی کوئی انتہا بھی کوئی نہیں ابتدا تو کھن کے انتہا تو نہیں لگے ونجو ساریاں قربانیاں دیتیاں نا حضرت ابو بکر صدیق نے اپنے آپ نو اپنے تن من تے دھن نو سب کچھ نو اگر قربان کیتا ہے حتیٰ کہ پورا گھرانہ قربان کر دیتا ہے تو محمد الرسول اللہ دے اتے قربان کر دیتا ہے توجہ ہی وے اللہ واللہ توجہ کرائے ابتدا ویکھ لو ابتدائی زمانے تو ساریاں مشقتیں تکلیفاں اٹھے دے پین اللہ دے پاک پیغمبر دی تائید کر رہی ہیں وقت اے بھی ہے کہ اللہ دے پاک پیغمبر دے صحابہ کرام وچوں اول خطیب سب تو پہلا بندہ حضرت ابو بکر صدیق ہے کہ جائے محمد الرسول اللہ تو بعد عام لوگاں تو نہیں اللہ دی توحید دی دعوت نو بیان کرنا شروع کیتا ہے تو حضرت ابو بکر صدیق نے شروع کیتا ہے قربانیاں ایڈیاں دیتیاں کہ جڑے ویلے اما خدیجہ الکبریٰ دا انتقال ہویا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ مغموم جہان پہ اللہ دے پاک پیغمبر نو حزن و ملال لگا ہویا حضرت اما خدیجہ الکبریٰ دے انتقال تو بعد تو اس ویلے اللہ دے پاک پیغمبر نو مشورہ دیتا گئے کہ حضرت صدیق نال گل کری جے تساں اجازت دیو تا صدیق دی بیٹی عائشہ صدیقہ او تواڈے نکاح واسطے اللہ دے پاک پیغمبر نے رضامندی دا اظہار کیتا ہے جڑے ویلے حضرت ابو بکر صدیق دے نال گل کیتی گئی حضرت ابو بکر صدیق نے نہ نہیں کیتی پہلے نمبر دے اتے اول وقت تے اس پہلی مجلس دے اندر ہاں کر دیتی تے اس نالوں وڈی ہور چنگی فضیلت کے ہوئے تا حضرت ابو بکر صدیق فرماندے ہاں کہ ایک تا میرا دل کردا ہے کہ ہر وقت میریاں نظراں رسول اللہ دے چہرے وال ہوون
تے دعا اے بھی میرے دل دی خواہش ہے کہ میری بیٹی عائشہ صدیقہ زندگی بھر محمد الرسول اللہ دی خدمت کرے۔ اللہ اللہ تے ہویا بھی انہیں پھر جس موقع تے ویکھو صدیق دا پہلا نمبر ہے۔ ہجرت والی رات آئی اتھے ویکھو حضرت علی نو بستر تے سمایا اللہ دے پیغمبر نے تے نال کے کو کیتا حضرت ابو بکر صدیق نو رات نو جا رہی ہیں تے حضرت ابو بکر صدیق کہیں ویلے اگو آوے کہیں ویلے پچھو آوے کہیں ویلے سجے آوے کہیں ویلے کھبے آوے پریشان۔ اللہ دے پیغمبر نے پوچھنا کیتا خیر تے یا رسول اللہ اور تا کچھ نہیں، فکر ہی لگی ہوئی ہے، اگو آندا تا خیال آندا ہے کوئی کافر پچھو آ کے نہ حملہ کر دے، پچھا آواں تا اگاں دی فکر ہوندی ہے، سجے آواں تا کھبے دی فکر، کھبے آواں تا سجے دی فکر، اس واسطے کہیں ویلے اگے کہیں ویلے پیچھے کہیں ویلے سجے کہیں ویلے کھبے۔ اڈو تا مار کے اعلان کیتا ہویا ہاں کہ جیڑا محمد الرسول اللہ نو تے حضرت ابو بکر صدیق نو خبر چا دے سی سینکڑیاں دی تعداد دے اندر اٹھ جڑا نا انعام واسطے انہوں نے اعلان کیتے ہویا تے ادو مارکا بالکل گھر دا محاصرہ کیتی کھلوتے آن اللہ نے انہاں دے وچوں کڈیا اپنے پیغمبر نو۔ اللہ دے پیغمبر حضرت ابو بکر دے صدیق دے گھر آئے نال کر کے تے ٹر پے روانہ ہو گئے، اگا غار دے بوہے تے پہنچ گئے، جڑے لے گئے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نو بہر ٹھہرایا ہے کہ پہلے اندر غار نو ویکھ تا لواں صفائی تا کر لواں، ون کے صفائی ستھرائی کیتی ہے، سوراخ تے بلا نو بند کیتا ہے، بالکل بند کرن تو بعد ایک سوراخ باقی رہ گیا ہے، اس دے اتے اپنی ایڑی چا دیتی ہے تے محمد الرسول اللہ نو اپنی جھولی دے اندر سما دیتا ہے حضرت ابو بکر صدیق نے۔ اللہ دے پاک پیغمبر حضرت ابو بکر صدیق دی جھولی دے اندر سر مبارک رکھ کے ستے گوئن تے آرام فرما رہی ہیں، ایڑی اتھائیں کھری تے پیر دیتا ہویا اس سوراخ دے اتے تاں جو اندروں سپ نکلی ہے تے اس ڈنگ ماری ہے۔ حضرت ابو بکر صدیق نو درد بھی لگا ہے تے غم بھی لگا ہے جو محمد الرسول اللہ نے ہجرت بھی کیتی ہوئی ہے، اللہ دے پاک بات پیغمبر محمد الرسول اللہ واسطے ایڈیاں مشکلات ظالم کھڑیاں کرن دی کوشش کر رہی ہیں تے ہن اتھوں جے کوئی سپ نکل آوے، اتھوں جے کوئی متائی ہو جی چیز نکل آوے تے کدیں میری کوئی غفلت ہو ونجے تے محمد الرسول اللہ نو ڈگ نہ لگ ونجے، تاں کر کے اس غم دی وجہ کولو حضرت ابو بکر صدیق دیاں اکھاں وچوں آنسو نکل آئے تے جڑے ویلے آنسو نکلے روندے بیٹھن چپ کر کے خاموشی دے اندر یا آنسو ڈھٹھن تلو تا چہرہ محمد الرسول اللہ دائی توجہ ہی تلو تا اللہ دے پاک پیغمبر دا چہرہ محمد الرسول اللہ تا حضرت ابو بکر صدیق دی جھولی دے اندر ستے ہوئے چہرہ مقدس موجود، حضرت صدیق اکبر دے آنسو نکلے تے ڈھٹھن تا اللہ دے پیغمبر دے چہرے مقدس دے اتے ڈھٹھن اللہ دے پاک پیغمبر دی آنکھ کھول گئی ہے، ڈٹھا ہے تا صدیق روندا بیٹھا ہے، جڑے ویلے ڈٹھا ہے روندے صدیق نو اللہ دے پاک پیغمبر نے پوچھنا کیتا ہے یبکی کا خیر تا صدیقہ کیڑی شاید کو روندی پئی ہے، روندا کیوں ہے، خیر تا کیوں جی غمتے کو لگا ہویا ہے۔ اللہ دے پاک پیغمبر جی دوئی گل تا کوئی نہیں، ادو مارکا بھی تلاش دے اندر ودے آئے، ادو ایتھے بھی اے منظر ہے، ادو سپ بھی ڈگیندا پیا ہے ڈسیندا پیا ہے، اس واسطے میں اے خطرہ محسوس پیا کردا میری تا خیر ہے، میرے بدن نو ڈنگ لگ ونجن تا خیر ہے، مگر تے محمد الرسول اللہ دے وجود مقدس نو کوئی تکلیف نہیں پڑنی چاہیے۔ میں صدیق دے گوندیاں جڑے ویلے صدیق ہی کر کے روندا بیٹھا ہے، اللہ دے پاک پیغمبر نے تھپکی دے کے فرمایا او غم نہ کرو صدیقہ، کیوں ایڈا مغموم پیا ہوندا ہے، روندا کیوں ہے، کس واسطے اتنا مغموم پیا ہوندا ہے، لا تحزن ان اللہ معنا۔ سبحان اللہ، زور دنا کیا کرو، اللہ تو ہمت توفیق دے، اللہ دی بڑائی اور اللہ دی تسبیح کرن دی اللہ پاک پوری قوت تے طاقت تے جرت دے کہ پوری جرت نال اللہ دی توحید تے اللہ دی ثنا کی دی بجے۔ اللہ اللہ یا رسول اللہ مارکا اتو آئے ودن اتو غار دے بوہے دے اتے
پیرا چائی کے آئے ودن لو رأو اقدامہم جے اپنے پیران دے تلے چوے کھن تتلو تتا محمد رسول اللہ دا سر مقدس غار دے بوہے جو فوراں نظر آونا ہے انہا تا ویکھ لونا ہے اللہ دے پاک پیغمبر تسلیہ دین دے پہن لا تحزن ان اللہ معنا صدیقہ غم نہ کر کیوں دی وجہ ہے اللہ پاک سارے نال ہے کون سارے نال ہے ان اللہ معنا اساں دو نہیں وہ اللہ بھی سارے نال ہے تے جے دے نال اللہ ہوئے اے مشرک ایہے نہیں پوری کائنات دے مشرک اکٹھے ہو ونجن تا اے کچھ بگاڑ سکدے کوئی نہیں لا تحزن ان اللہ معنا تسلی دیتی اللہ دے پیغمبر نے ترائے دنہ تونی اس غار دے اندر ٹھہریے کتنا کٹھن تے مشکل ترین رستہ ہے جنہوں اللہ نے توفیق دیتی حج تے گئے عمرہ تے گئے وہ ویکھ کے آئے جڑے زیارتاں کر کے آئے انہاں کولوں پوچھ لو کہ کتنا کٹھن تے مشکل ترین رستہ ہے اس غار دے بوہے دے اتے پجن واسطے تے ہن تے سہولیات بھی ہیں اس رستے نوں تے چڑھن واسطے بنا بھی دیتا گئے سیڑھیاں بھی بنا دتیاں گئے مگر اس زمانے دا ذرا اندازہ تا پیدا کر کہ جس ویلے کوئی سہولیات بھی کوئی نہیں تے حضرت ابو بکر صدیق اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو نبوت دے پھار نو موٹھیاں دے اتے چاہ کے غار دے اتے پیا چڑھتا ہے وچے ون کے اللہ دے پاک پیغمبر نو بہایا اتھے ون کے اللہ دے پاک پیغمبر دی خدمت کیتی ہے بس صرف ابو بکر صدیق دی گل کوئی نہیں بلکہ پورا گھرانہ محمد رسول اللہ دی خدمت دے اندر لگا ہوا ہے حضرت ابو بکر صدیق دی بیٹی عورت ذات صنف نازک ہون دے باوجود کھانا غار دے اندر پچھندی رہی ہے ایڈی بلندی دے اتے چڑھتی رہی ہے حضرت اسماء تے کھانا پچھندی رہی ہے ابو جہل کے سختی نال ماردا ہے جو دس کتھے محمد رسول اللہ تے کتھے تیرا باپ ابو بکر صدیق مگر راز کھولیا کوئی نہیں وہ سارے دکھ تے برداشت کیتے مارا تے چلین مگر اگلی گل دسی کوئی نہیں حضرت ابو بکر صدیق دا غلام ایک بیٹا ہے حضرت ابو بکر صدیق دا بکریاں چریندے عامر بن فہیرہ بھی نال ہے تے حضرت ابو بکر صدیق دا بیٹا بھی نال ہے بکریاں چریندے شام نو سے جگہ کھلوا گزر دین تے بکریاں دا تازہ دودھ کٹ کے محمد رسول اللہ نو پیش کیتا ویندا ہے اے ساری خدمت کیتی تے صدیق اکبر نے کیتی کہ کوئی نہ تے ہن ایہو جے وفادار نو جڑا بھونکے او کون بن سی اللہ اللہ سمجھ دے اللہ ہدایت دے ایہو جے بے وفاواں نو اللہ پاک وفاداراں دی عزت اور قدر کرن دی توفیق دے اللہ اس واسطے صحابہ کرام دی شان ویکھنی ہوئے تاریخ والے پاسے وجن دی ضرورت نہیں بھی فلانے مولوی انج لکھیا تے فلانے مورخ انج لکھیا دفعہ مارو انہاں سارے مورخین نو تے مولویاں نو جداں صحابہ دا نمبر آوے تو صحابہ دی منقبت اور شان تے فضیلت اگر ویکھنی ہے صحابہ دا مقام تے رتبہ ویکھنا ہے تو قرآن ویکھ قرآن دے اور حق دے اندر تینوں آونا پوسی پھر پتہ چل سی کہ محمد رسول اللہ دے یاراں دا تقدس کی ہو جائے تے پھر گل بھی حضرت ابو بکر صدیق دی ہوئے اللہ جیڑا صدیق ہے جنوں اللہ دے پیغمبر نے فرمایا جو تو صدیق ہے توجہ ہے بھائی اللہ دے پاک پیغمبر معراج تے گئے معراج دا اتو دا سفر کیتا ہے اللہ دے پاک پیغمبر نے اللہ نے اتاں دی سیر اپنے پیغمبر نو کرائیے واپس آئے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ سیراں کر کے جڑے ویلے آ گئے جنہیں اللہ نے فرما دیتا ہے سبحان الذی اسرا بعبدہ
ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. راتو رات اللہ فرماندے نا سا اپنے بندے محمد الرسول اللہ نو اتے دیاں سیراں کرائیاں نا. جداں اتے دیاں سیراں اللہ نے کرائیاں اللہ دے پاک پیغمبر واپس آ گئے. حضرت ابو بکر صدیق آندے پے ادو ابو جہل آ گیا ہے. حضرت ابو بکر صدیق نو آندا ہے او جناب رک ونجو میری گل تے سنو کے اپنے یار دا حال وت سنیا وی کہ کوئی نہ جی وت کے گل ہے آکھے جناب پہلے تو ہور گلاں ہن ہور تول محمد رسول اللہ دا ہے جو میں راتوں رات ستے آسماناں تو ہی اُتے ٹپ گیا اتاں دی سیر کیتی تے سارے منظر ڈٹھے نے اور تو دس بھلا اے گل جو کیتی ہے محمد رسول اللہ نے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے یار حضرت ابو بکر صدیق کو جواب دے اندر آ گیا ہے میں تو محمد رسول اللہ کو گل کائی نہیں سنی یہ تو آدھا محمد رسول اللہ نے جدی گل کی دیئے تو یار اے کوئی وڈی گل تا ہی ہو جائے کوئی نہیں جڑی نہ مننے بندہ وہ جو گل تا بہوں وڈی مقام دے اعتبار نال رتبے دے اعتبار نال تا بہت بڑی گل ہے بہت بڑا شرف تے فضیلت مقام دی گل ہے مگر تو جڑا تعجب پیا کردا ہے سن لائے گل سن لائے جے اے گل محمد پاک نے کیتی ہے تا صدیق دے دل نے تصدیق کیتی ہے کیوں اس وجہ واسطے جدا جبریل دا اتو لائے کہ تلے محمد رسول اللہ در آمنا صدیق من چکا ہے تا محمد رسول اللہ دا اتا مننا صدیق کی میں نہ مننے جے او من چکا ہے تا اس دی تصدیق بھی کرن والا صدیق ہے تا جو نتیجہ نکلیا ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے اس ویلے حضرت ابو بکر صدیق نو فرمایا او صدیقہ پہلے تو ابو بکر ہمیں مگر سن لے انت صدیق تو کون ہے ہونا تو بات تو صدیق ہے اے دیاں تصدیقاں کرن والا سچیاں دا سردار ابو بکر صدیق وت ویکھ موافقت ویکھ لائے جو تو اللہ دا قرآن کے آدھا ہے یا بالصدق وصدق بہی اولئک هم المتقون. اللہ فرماندے نو کائنات والے ہو جا اب صدق جیڑا سچائی نال آیا ہے سچائی کھن کے آیا ہے سچا کلام کھن کے من والا ہے وصدق بہی تے جیڑا اس سچے دی اس سچائی دی تصدیق کرن والا ہے اللہ فرماندے نے سن لو ایک ہی ہو جے لوگ انوے پائے اولئک هم المتقون. کوئی توجہ ہے کہ کوئی نہیں جاء بالصدق محمد الرسول اللہ سچ گھن کے آئے کہ کوئی نہ بولو تو صحیح اچھا بولو جاء بالصدق اے سچ گھن کے آون والا کون ہے بھائی اچھا بولو محمد الرسول اللہ آقا صلی اللہ علیہ وسلم تے سب تو پہلے محمد الرسول اللہ دی تصدیق کرنے والا وہ صدیق ہے کہ کوئی وصدق بہی اولئک هم المتقون. قرآن چلا ہے جی فرماوے تے وال کوئی آکھے کہ نہیں اساں تا صدیق نو نہیں منین دے صدیق نے انج کیتا ہے تے انج کیتا ہے تے فلانی زیادتی کیتی ہے او ایو جی سوچ رکھن والا بھی لانتی ہوندا ہے ایو جی سوچ دیون والا بھی کافر تے بے ایمان ہوندا ہے او دے پلے ایمان نہیں رہندا جیڑا صدیق دا بول دل دے اندر ودا پلیندا ہے بڑا تیرا کیا خیال ہے جو او دے پلے بھی ایمان باقی رہ سکدا ہے نہیں نہیں بالکل او دے پلے ایمان نہیں رہ سکدا صدیق دے صحابی رسول ہون دے اوتے صدیق دے خلیفہ بلا فاصل خلیفہ اول ہون دے اوتے جیڑا بھی کوئی شک تے تردد تے رائے پیدا کر دی کائنات دا بدترین کافر دا ہو سکتا ہے مگر او دے پلے ایمان باقی نہیں رہ سکتا وہ جس دی ایڈی من کے بد شان اللہ دا قرآن پیا بیان کردا ہوئے کدیں اللہ دا قرآن آتا پیا ہوئے جا
بالصدق وصدق به اولئک هم المتقون۔ تے کی دئی اللہ دا قرآن جے دے بارے زیادہ پیا ہوئے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ تے اس نو کوئی بھونکے خدا ایمان بچی۔ اس واسطے احتیاط کیتی کر۔ حضرت ابو بکر صدیق دی شان تے منقبت کیڑا کیڑا جز بیان کیتا جائے، کوئی ایک پہلو تا نہیں۔ ہجرت دے اندر بھی ویکھ لائے، اگاں بھی ویکھ لائے، غار تو اگاں ٹر دن تا اگاں دی سواری مہیا کرن والا بھی ابو بکر صدیق ہے۔ مدینے پج گئے، اتھے خدمت کرن والا بھی حضرت ابو بکر صدیق ہے۔ جڑے ویلے لوگ آون لگ گئے اللہ دے پاک پیغمبر بیٹھے ہوئے ہون، ایک تا اتو سورج دی کچھ دھوپ آندی پئی آئی تے دوآ لوگ آون لگ گئے، جو لوگاں نوں پتہ لگ گئے جو محمد رسول اللہ تشریف گھننا ہے۔ حضرت ابو بکر صدیق اٹھیندے آئیں تے اپنی چادر نو تان کے اتو محمد رسول اللہ دے اتو دیکھ کھلوتے ہیں تاکہ آمن والیاں نو ایک تا پتہ لگ ونجے کہ اے محمد رسول اللہ انتے کھلوون والا صدیق ہے۔ کوئی سمجھ ہے کہ ایڈیاں جائے قربانیاں دیتیاں نا، ایڈے کمال دا جائے رتبہ پاتا ہے تے اس دے بارے جو بھی کوئی بک بک کرے تو دے کافر ہون دے اندر وہ شک نہیں ہو سکتا۔ اس واسطے حضرت ابو بکر صدیق دی شان تے منقبت قرآن و حدیث تو سمجھ کے دل دے اتے نقش کر لے تے حضرت ابو بکر صدیق دی عزت دا جذبہ اپنے دل دے اندر جدا تھوڑی پیدا نہ کرے سے تیرے ایمان دے اندر بھی وقت مقبولیت نہیں پیدا ہو سکتی۔ حضرت ابو بکر صدیق تا ہوئے اللہ دے پاک پیغمبر نے چندے دا اعلان کیتا ہے، یہ توجہ کیا کیتا ہے؟ چندے دا اعلان کیتا ہے اللہ دے پاک پیغمبر نے کہ مارکا چندہ دیو۔ ایک آیا ہے، دو آیا ہے، تریا آیا ہے، ہر کوئی اپنی حیثیت دے مطابق چندہ گھن کے پیا آندا ہے۔ تے اس موقع دے اتے حضرت فاروق اعظم فرماندے میرے دل وچ خیال پیدا ہویا ہے جے نمبر گھن گیوں صدیق کولو تا اج گھننا ہے نمبر، جے اج نہیں میں گھن سکدا تا وات کیوں؟ اس واسطے کہ فرماندے اس موقع دے اتے میرے کول مال کافی مقدار دے اندر موجود ہاں، بہت موجود ہے، اس واسطے میرا خیال ہویا ہے اج صدیق تو نمبر گھن ویساں۔ جڑے ویلے حضرت عمر آ گئے اللہ دے پیغمبر نے پوچھنا کیتا ہے چوکھا کھینا ہے تے چوکھا پیچھا چھوڑا ہے جی یا رسول اللہ سارا مال کٹھا چا کیتا وطن اتھو ادھ چا کیتا ہے ادھ گھر واسطے چھوڑ آیا تے ادھ ہور آ گئے۔ اللہ دے پیغمبر نے فرمایا ٹھہر ونجو تاں جو پتہ لگا ہے حضرت ابو بکر صدیق آ گئے۔ جڑے ویلے آئے گٹھڑی بدھی ہوئی ہے آ کے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر چا پیش کیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے پوچھنا کیتا ہے او صدیقہ اے تا دس چوکھا گھن آیا ہے تے چوکھا پیچھا گھر دیاں واسطے چھوڑ کے پیاندا ہے؟ اے اللہ دے پاک پیغمبر جی اللہ پاک کھلا جاندا ہے میرے اندر دے حال تے میرے گھر دے حال جانن والا تا میرا اللہ پاک ہے، مگر گل اتنا ہی وے جو گھر دے اندر جڑا کچھ جئی سارا بو کر تے بہاری چا دیتی ہے کٹھا کر کے پوری یا جئی کٹھڑی چھوٹی جئی بدھ کے جڑا کچھ ہے سارا اللہ تلوا جو کچھ کھائی پیا سارے دا سارا کٹھا کر کے تہاڈی خدمت دے اندر پیش کر دیتا ہے۔ یہ پیچھے میرے گھر دے اندر ہول کا عشاء بچی کھلوتی ہے تا اللہ پاک دی محبت تے اللہ دی محبت تو بعد تسا محمد الرسول اللہ دی محبت دے نال میرا گھر معمور ہویا کھلوتا ہے بھریا کھلوتا ہے۔ باقی دوئی کئی شے گھر دے اندر تا میں چھوڑی کئی نہیں جیڑا کو جئی تہاڈی خدمت دے اندر پیش کر دیتا ہے۔ حضرت عمر فاروق فرماندے ہیں اس ویلے میرے دل نے بھی فیصلہ کیتا ہے او عمر فاروق باقی گل ٹھکدی تے چھکدی بھی انج ہے جو پہلا نمبر ہر شعبے دے اندر
پیغمبر ہونا بھی چاہیے ہے تا ابو بکر صدیق دا ہونا چاہیے ہے عمر تو پہلے نمبر دے اتے کوئی نہیں میں آ سکدا ہر شعبے دے اندر جے پہلا نمبر ہے تا ابو بکر صدیق دا ہے ایمان کھنون دا معاملہ ہوئے تا پہلا نمبر صدیق دا ہے جے اللہ دی توحید دا اعلان کرن دا معاملہ ہوئے تا پہلا نمبر صدیق دا ہے جے زکات نو کوئی روکن دی کوشش کرے تے انہاں دے خلاف جنگ دا اعلان کر کے دین دے اتے انہاں نو کار بند کرن دا معاملہ ہوئے تا پہلا نمبر صدیق دا ہے اللہ دے رستے چ مال خرچ کرن دا معاملہ ہوئے تا پہلا نمبر صدیق دا آندا ہے جے محمد رسول اللہ دے مصلی دے اتے کھلوان دا نمبر آوے تا پہلا نمبر کوشش سمجھ آندی بھی ہے کہ کوئی اللہ اللہ بڑیاں قربانیاں دیتی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ہر موقع تے ہر موڑ دے اتے اللہ دے پاک پیغمبر دے نالے ہر موقع دے اتے اللہ دے رسول پاک دے کٹھے بھوک لگی ہوئی ہے اللہ دے پاک پیغمبروں گھر تو باہر نکلیے تے خیال کیتا ہے جو لگا ونیا ابو بکر صدیق دے گھر تاں جو تھوڑی دیر گزری ہے اللہ دے پیغمبر باہر نکلے تے ڈٹھا ہے ابو بکر صدیق بھی آندا ہے اللہ دے پاک پیغمبر نے پوچھنا کیتا ہے ما اخراجا کا او صدیق اس ویلے بیٹا ہے ماں کیڑی شے تینوں گھروں کڈ کے گھن نہیں میں تو دہیں تیرے کول بھی آندا اے اللہ دے پاک پیغمبر جی آؤ تا لکھ واری آؤ سبحان اللہ ایڈیاں رونقاں مل ونجنیاں جے تساں تشریف گھننا مگر میں تا اس واسطے بھی آندا اخراجن الجو مینوں بھوک ستایا تے میں تواڈے ول بھی آندا اللہ دے پاک پیغمبر جی اجائی یہ گلاں ہوندیاں پہن تاں جو حضرت عمر فاروق آ گئے حضرت عمر فاروق کول اللہ دے پیغمبر نے پوچھنا کیتا ماں اخراجا کا وہ دیکھو کیڑی شے گھروں کڈ کے اس ویلے گھن نہیں اگو وہ جواب دیتا حضرت فاروق اعظم نے اخراجن الجو اللہ دے پاک پیغمبر نے سجے کندھے دے تلے اپنا بازو مبارک انج چکیتا ہے تے حضرت ابو بکر صدیق نو تلا چکیتا ہے تے دوے کھبے پاسو حضرت عمر فاروق نو انج چکیتا ہے انج جفیا پا کے اللہ دے پاک پیغمبر اپنے سینے نال حضرت ابو بکر صدیق نو لیندے آئے حضرت عمر فاروق نو اپنے سینے نال لیندے آئے تے نال ہی اللہ دے پاک پیغمبر فرمایا عمر کا سن لو ہا کذا نبعث یوم القیامہ کذا نبعث یوم القیامہ جی میں اتھے کٹھے جفیا پا کے ٹردے پایا ہے دن قیامت دے جی اللہ نے اٹھاونا ہے اساں اٹھی ہونا ہے تائیں کٹھے جفیاں پا کے اٹھی ہونا ہے اے وے صدیق اکبر اے وے محمد الرسول اللہ دا خلیفہ اول حضرت ابو بکر صدیق اللہ دے پاک پیغمبر کئی موقع یوں نے آ گئے کہ جتھے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نے گل کی تھی گل کرن تو بعد اللہ دے پاک پیغمبر فوراً فرماوے نا کہ اس گل محمد الرسول اللہ نے بھی منیا ہے تے حضرت ابو بکر صدیق نے بھی منیا ہے عمر فاروق نے بھی منیا ہے حالانکہ صدیق اکبر اتھے موجود بھی کوئی نہ ہوندے آن مگر اللہ دے پیغمبر فرماوے نا موجود ہوئے نا تد بھی اللہ دے پاک پیغمبر فرما دے نا کہ میں بھی اس گل نو منیندا ابو بکر صدیق بھی منیندا ہے عمر فاروق بھی منیندا ہے ایڈیاں تائیداں تے تصدیقاں تے اللہ دے پاک پیغمبر نے کر دتیاں تے کیوں نہ کرن ہاں ادو قرآن جو ایڈیاں تائیداں تے تصدیقاں کر دتیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے محمد الرسول اللہ کیوں نہ تائید کرنا مقدی دی گل کریے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مرض الوفات دے اندر آئیں جمعرات دا دن نے اللہ دے پاک پیغمبر نو تکلیف دی شدت دی ہو گئی ہے کہ اللہ دے رسول پاک دے اتے خشی تاری ہو ویندی ہے جڑے ویلے افاقہ ہوندا ہے وضو کر کے نماز دی تیاری اللہ دے پاک پیغمبر شروع کر دیندے آئیں جڑے ویلے وضو کرن لگ دین تے وقت خشی تاری ہو ویندی ہے وقت افاقہ ہوندا ہے تے اللہ دے پاک پیغمبر پہلا سوال کر دے آئے اصل الناس کیا لوگا نماز پڑھیے کہ کوئی نہ حضرت عائشہ جواب دیں لا وهم ينتظرونک یا رسول اللہ اے اللہ دے پاک پیغمبر جی کوئی نہ لوگا نماز کوئی نہیں پڑھی تواڈی انتظار دے اندر حالی تا بیٹھے ہوئے اللہ دے پاک پیغمبر فرمائیں جلدی کرو وضو دی تیاری کرواؤ وقت جڑے ویلے وضو دی تیاری دے اندر اللہ دے پاک پیغمبر لگ ونجن وقت خشی تاری
ہو ونجے بیماری دی شدت دی وجہ کولو حتیٰ کہ کئی واری اللہ دے پاک پیغمبر نے جدا انج کیتا ہے تا اس ویلے نتیجہ کے نکلدا ہے جدا انج کیتا ہے تے گل نہیں پئی بندی اللہ دے پیغمبر نے فرمایا ہے مرو ابا بکر فلیصلی بالناس میرے ابو بکر صدیق نو حکم دیو کہ میری زندگی دے اندر میرے مصلی دے اتے کھلو کے لوگاں نو نماز پڑھاوے لوگاں نو انتظار دے اندر نہ رکھو میں محمد رسول اللہ کوشش تو کر رہی ہوں مگر میرے رب دی تقسیم جو اج دیا ہے جو حیثیت ساتھ نہیں پئی دیندی میرا وجود تے بدن ساتھ نہیں دیندا جو میں چل کے آ کے لوگاں نو نماز پڑھاواں لہذا میرے ابو بکر نو حکم دیو جو لوگاں نو نماز پڑھاوے حضرت عائشہ صدیقہ کائنات رفیق حیات محمد الرسول اللہ بول پہن کے اللہ دے پاک پیغمبر جی میرا بابا تا نرم دل والا بندہ ہے کہہ دوے نو حکم چا دیوا حضرت عمر نو حکم چا دیوا تے وہ لوگاں نو نماز پڑھا دیویا اللہ دے پاک پیغمبر نے فرمایا نہیں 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 ان کل ثواب یوسف نہیں نہیں اے گل نہیں جے میرے مصلی دے اوتے کھلو سی تا ابو بکر ہی کھلو سی کوئی دعا بلکہ ایک روایت دے اندر آندا ہے ایک دہاڑے حضرت ابو بکر صدیق نو نماز واسطے آندیاں دیر ہو گئی کیا دیر ہو گئی یہ بھی مسئلہ ہن کیا ہے یہ امام نو دیر ہو ونجے تھوڑا تو پھر کیا ہوندا ہے دیر ہو گئی تو ذہن نال سوچائے تواڈے ساڈے ذوق دے مطابق کیا 2-4 منٹ دیر ہوئی ہو سی 5 منٹ دیر ہوئی ہو سی نہیں خود اندازہ لو صحابہ ہیں کون ہیں صحابہ کرام ہیں یعنی کافی دیر تاخیر ہو گئی ہو سی جڑے ویلے دیر ہو گئی کہیں مجبوری دے امر دی وجہ کو حضرت ابو بکر صدیق نو آندیاں دیر ہو گئی تے لوگاں نے مصلی دے اتے حضرت عمر فاروق نو کھلار دیتا ہے حضرت عمر فاروق نے نماز پڑھاونا شروع کیتی ہے تے جڑے ویلے قرات شروع کیتی ہے اللہ دے رسول پاک بیماری دے عالم دے اندر حجرے دے اندر موجود جڑے ویلے حضرت عمر فاروق نے تلاوت شروع کیتی ہے حضرت ابو بکر دی صدیق دی آواز کچھ پست تے حضرت عمر فاروق دی آواز زیادہ ہے اللہ دے رسول پاک دے کنا مبارکہ تے آواز پائی ہے تے اللہ دے پیغمبر نے فرمایا یہ تا عمر فاروق ہے اس بیماری دے عالم دے اندر جلدی جلدی اللہ دے پاک پیغمبر کو ٹھیک ہے حجرے کولو سر مقدس بہر کڈ کے اللہ دے پاک پیغمبر نے مسجد نبوی وال سر مقدس اپنا کر کے چہرہ کر کے فرمایا لا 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 او نہیں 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 اے گل اللہ پاک نو بھی منظور تے قبول نہیں تے اللہ دے رسول پاک نو بھی یہ گل قبول نہیں نماز پڑھے سی تا ابو بکر صدیق پڑھے سی صفحہ جیڑی ہے نا وہ ختم ہون ٹوٹن لگ گئے اللہ دے پیغمبر فرمایا حضرت عمر پیچھے ہٹ دے آئیں تاں جو لوگاں ڈیٹھا ہے اتنے دے اندر حضرت ابو بکر صدیق بھی آ گئے تے جو آئے تو فرمایا او مصلی تھوڑی انتظار دے اندر ہے تو کیا ثابت ہویا اللہ دے رسول پاک نے اپنی زندگی دے اندر ثابت کر دیتا کہ خلیفہ اول کون ہے اور کوئی دعا بڑی اونچی شان حضرت ابو بکر صدیق دی اللہ اللہ وقت محمد الرسول اللہ دی وفات ہو گئی تا اس ویلے بھی ویکھ لو صحابہ کرام دے اوتے مصیبتاں دے پہاڑ ٹوٹ پائے جداں اللہ دے رسول پاک دی وفات ہوئی حضرت عمر تلوار ننگی کیتی ودائے تے ادائے من قال ان محمدن جائیں بھی آکھیا کہ محمد الرسول اللہ تے موت آ گئی ہے من قال ان محمدن قد ماتا جائیں گل کی تھی فاضرب عنقہ
اے تلوار میری ویکھ لو، اس تلوار دے نال موت دی گردن قلم کر دیونی جائیں آکھیا محمد رسول اللہ دے اوتے حالی موت کوئی نہیں آئی۔ حضرت عثمان غنی نو ایڈا غم دا تھکا لگا ہے، غم دی وجہ کولو زبان بھی بند ہو گئی ہے، فرد غم دی وجہ کولو روندا بیٹھا ہے اپنی جگہ دے اوتے۔ صحابہ کرام غم نالو سارے نڈھالے نہ پئے۔ حضرت ابو بکر صدیق مقام سنو دے اوتے گئے ہوئے، اوتھے پتہ لگا جو محمد رسول اللہ تے وفات آ گئی ہے۔ حضرت ابو بکر صدیق جلدی جلدی ادھر ٹر پئے، خچر دی سواری دے اوتے سوار ہیں، جڑے ویلے آ گئے بہر سواری نو بند دیتا ہے۔ صحابہ کرام دا منظر ڈٹھا ہے تا حیران ہو گئے، چپ کر کے کائنال کوئی گل نہیں کی تھی، لگے گئے حجرہ عائشہ صدیقہ دے اندر حضرت ابو بکر صدیق ون کے ڈٹھا ہے جو محمد رسول اللہ دے وجود مقدس نو چادر دے اندر ڈھک دیتا گئے، بند کر دیتا گئے۔ حضرت ابو بکر صدیق نے ون کے اللہ دے رسول پاک دے چہرے مقدس تو چادر بھی ہٹائی ہے، اتا کیتی ہے، پیشانی مبارک دے اتے بوسا بھی دیتا ہے۔ حضرت ابو بکر صدیق نے متھے نو چم کے بوسا دے کے دے حضرت ابو بکر صدیق آدھے تبتا حیّا و میتا۔ اے اللہ دے رسول پاک جی میرے رب دا کمال تے رب دی قدرت دا نظام جو ہویا، موت تو ہر کہیں دے اتے آمنی جو ہوئی، لہذا تو دے اتے بھی آج موت آ چکی ہے۔ اے اللہ دے پاک پیغمبر جی جدو تونی زندہ رہے تو دی زندگی بھی پاکیزہ تے معطر زندگی ہے، تے جی تو دے اتے موت آ گئی تو دی موت بھی پاکیزہ تے بڑی معطر ہے پئی۔ اس واسطے اے گل کی تھی حضرت ابو بکر صدیق نے تبتا حیّا و میتا، وادی چادر دے نال چہرہ مبارک ڈھک دیتا ہے محمد رسول اللہ دا۔ مسجد نبوی دے اندر آ گئے، ڈٹھا جو حضرت عمر تلوار چاہی ودائے، حضرت عمر نو آدن اجلس یا عمر علا رسلک یا عمر، عمر ذرا بہت صحیح میری گل تا سن لائے، مگر حضرت عمر تا کئی گل سن دے کوئی نہیں۔ تا پتہ لگ گیا جو ممبر دے اتے چڑھ رہے ہیں حضرت ابو بکر صدیق، ممبر دے اتے آمن تو بعد اللہ پاک دی ہم تے ثنا کیتی ہے، درود شریف پڑھی ہے محمد رسول اللہ دے اتے، اس دے بعد یہ گل کیتی ہے حضرت ابو بکر صدیق نے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ وہ مارکا سن لو، جیڑا بھی کوئی تواڈے وچوں اگر محمد رسول اللہ دی عبادت کرن والا، محمد پاک دی کوئی سورو پکار کرن والا ہی تے اج کندیاں کھڑکیاں کھول کے سن لو، من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات۔ اج محمد رسول اللہ دے اوتے موت آ چکی ہے، اج اس دے معبود دے اوتے موت آ چکی ہے، تے جیڑا اللہ پاک دی عبادت کرن والا فإن اللہ حی لا یموت، وہ کل بھی زندہ ہے، اج بھی زندہ ہے تے ہمیشہ زندہ رہن والا ہے، او دے اوتے کدے موت آ سکدی نہیں، موت دا شائبہ بھی کہیں نہیں آ سکدا۔ جیڑا رب دی خالص عبادت کرن والا او دا معبود زندہ ہے، جڑے ویلے خطبہ دینا شروع کیتا ہے نال قرآن پڑھنا شروع کیتا ہے۔ یہ توجہ، حضرت عمر فاروق دے کنا تے آواز پائی ہے جو ابو بکر صدیق تا پڑھدا کھڑا ہے، قد خلت من قبل الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ حضرت ابو بکر صدیق پڑھدا پیا ہے وما محمد الا رسول، حضرت ابو بکر صدیق پڑھدا پیا ہے انک میت وانہم میتون، تے اس انداز نال جرت کر کے آ کے گل ہوا کیتی ہے جیڑی گل عمر فاروق کریندا کھلوتا۔ حضرت عمر دے من قال ان محمدا قد مات، جائیں آکھیا جو محمد رسول اللہ تے موت آ گئی ہے میں اس دی گردن قلم کر لے سا۔ حضرت ابو بکر صدیق نے بے انی ہی اوہا گل لا کے کی تھی من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات۔ مولویاں نو اے نہیں خطبے نظر آندے حضرت ابو بکر صدیق والے تے دین رات لگے پین نہیں، اللہ دے پاک پیغمبر زندہ تے مردہ قبر کیا ہے زندہ۔ اے قرآن حدیث مولا نو لڑدا ہے،
یہ نہیں نظر آتا صحابہ دا عقیدہ تے اے مذہب نظر نہیں آندا اس واسطے کندیاں کھڑکیاں کھول کے سن لائے عظمت صحابہ دے نا دے اتے بھاویں کوئی ساری زندگی زور لا لا کے گلے پھاڑ دے تے ساری کائنات دے اندر دعویٰ کردا پھرے کہ عظمت صحابہ دے اتے اسا جان قربان کرنے والے ہیں جب تک صحابہ دا عقیدہ تسلیم نہ کرے سی اللہ دے ہاں کوئی ادا ایمان مقبول نہیں کوئی سمجھ ہے کہ نہیں تے صحابہ دا ایمان کیا ہے کہ اللہ دے رسول پاک تے کیا آئی بولو شاباش سارے باہر والے تساں بھی بولو اللہ دے رسول پاک تے موت آ گئی تے موت تو بعد اللہ دے پاک پیغمبر سن دے بھی جان دے بھی جواب دین دے بھی کوئی نہیں اے صحابہ دا عقیدہ ہے جب تک صحابہ دا عقیدہ نہ منے سی اونج لکھا نعرے ماری رکھے عظمت صحابہ دے اوتے ککھ دا ہی فائدہ کوئی نہیں ہونا کچھ سمجھ نہیں کہ نہیں واہ صدیق تیریاں وفاواں واہ صدیق تیریاں اداواں واہ صدیق تیریاں قربانیاں دین دی خاطر کہ سب کچھ اپنا قربان کر دیتا ہے محمد رسول اللہ دے دین دے اوتے محمد رسول اللہ دے گھر دے اوتے تن من تے دھن سب کچھ قربان کر دیتا ہے حضرت ابوبکر صدیق نے یہ وجہ ہے جو صحابہ کرام دے اندر بڑے مشکل مراحل گزرتے رہے حتیٰ کہ ویکھ لو حضرت بلال نو ویکھ لو صحابہ کرام نو ویکھ لو غلامی دی زندگی گزریندے پین ایڈے ظلم ہوندے پین جدی کوئی انتہا بھی کوئی نہیں جڑے ویلے ظلم کرن والے کردے پین بدھ کے رسیاں نال تتی ریت دے اوتے تے بلدیاں گاریاں دے اوتے بدن نو ننگا کر کے سٹ دتا ویندا ہے مگر وتوی زبان وچوں نکلدا ہے احد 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 او کلا ہے او دا دعا کوئی شریک کوئی نہیں ہے وتوی او نعرہ پیا لگدا ہے حضرت ابوبکر صدیق انج گلی کولو گزرن لگے ڈٹھا ہے جو امیہ تا اپنے غلام دے اوتے ظلم پیا کردا ہے جڑے ویلے ڈٹھا ہے تا دل دے اندر خیال اٹھیندا ہے کہ اج ہووے نہ تے دے نال ون کے گل چ کراں جڑے ویلے ون کے گل کیتی ہے کہ اس غلام نو اج مینوں ویچ چھوڑ اگوں آدا ہے کہ میں وچیندا تا کوئی نہیں میں سودا کرن واسطے تیار ہاں جی دس کنے سودا کرنا ہے آ کے تیرے کول جڑا او سفید رنگ دا غلام ہے 200 درہم دا مالک بھی او نال ہے میں او بھی گھنساں تے او نال او درہم بھی گھنساں تے غلام تے کچھ دے ساں حضرت ابوبکر صدیق نے فرمایا سودا منظور ہے گھن ون جڑے ویلے گل کیتی حضرت ابوبکر صدیق نے وتو ادم ہور 50 اوکیا چاندی دیاں بھی گھننیاں چنگا ٹھیک ہے او بھی دتیاں گیاں جڑے ویلے سودا ہو گیا حضرت ابوبکر صدیق نے حضرت بلال نو انج نال کیتا ہے تے گھن کے ٹر دیاں پچھو میاں بول کیا دا یار کمال ہو گیا اج میں تو حیران ہویا بیٹھا ایڈا تجربے کار ماہر تاجر مدینے دے اندر رہن والا اے حضرت ابوبکر صدیق ایڈا ماہر قسم دا تاجر سمجھیا ویندا ہے مگر اج سودے دے اندر اے جناب دھوکا کھا گیا ہے سفید رنگ دا ایڈا قیمتی غلام تے اتو اتنا قیمت بھی دتی ویندا ہے تے کالے رنگ دا غلام کیتی ویندا ہے جیڑا کہے کم دا بھی معاذ اللہ کا ہی نہیں اس نو کیتی ویندا ہے حضرت ابوبکر صدیق نے پیچھے پرت کے جواب دے اندر فرمایا وہ امیہ تے کو پتہ کوئی نہیں تو چھڑے رنگ نو پیا ویدا ہے بلال دی عظمت تے شان دا تے کو کیا پتہ جو کی ہویا سودا ابوبکر صدیق کر کے ویا ویندا ہے وت او بلال ای او ٹردا زمین دے اوتے ودا ہے پیراں تے قدماں دی آواز بہشت بری نے اللہ دے رسول پاک نو سنا دتی گئی ہے او بلال زمین دے اوتے ودا ٹردا ہے جڑے ویلے گھن کے آیا حضرت بلال آدے نے ابوبکر صدیق میں ساری زندگی بھی تہاڈی خدمت کراں تا اے تہاڈا احسان میں اتار کوئی نہیں سکدا اگوں جواب دے اندر حضرت ابوبکر صدیق نے فرمایا نہیں نہیں او بلال انج دی گل کوئی نہیں میں کوئی احسان کرن واسطے انج نہیں کیتا اے گل ود کرے وی نہ تے اج تو بعد اس ذہن دے اندر سوچے وی نہ کہ تو میرا غلام ہے نہیں نہیں بلکہ اج تو بعد تو آزاد ہے آزاد ہو کے زندگی گزرے سے غلام والی زندگی کوئی نہیں تا پتہ لگدا ہے جو اللہ پاک نے قرآن پاک نازل کر دیتا ہے تے اللہ پاک فرماندے وَسَيُجَنَّبُ الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى اللہ پاک فرماندے وَسَيُجَنَّبُ الْأَتْقَى تمام مفسرین دا اجماع ہے
کہ اے آیاتاں جڑیاں حضرت ابو بکر صدیق دی شان دے اندر اتریاں. ہن توجہ کرائے انہاں آیاتاں نوں تے قرآن پاک دی ایک ہور آیت نوں وچ انہاں دا انتباہ کر کے مطلب تے مفہوم سمجھ لو توجہ دے نال. وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى اللہ فرما دین اساں اس نوں بچایا ہے جیڑا بندہ اتقا ہے سب تو بڑا متقی ہے. ایک متقی ہوندا ہے ایک پرہیزگار ہوندا ہے ایک تقی ہوندا ہے تے بیا اتقا ہوندا ہے. جیڑا متقینا دا سردار تے سب تو بڑا متقی تے پرہیزگار اللہ نے کی فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى اساں بچاونا ہے کینوں جیڑا اتقا ہے. وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى او کی ہو جی ہیں الذی یؤتی مالہ یتزکا او کی ہو جی ہیں اتقا ہے جیڑا اپنا مال خرچ کردا ہے. کس واسطے کردا ہے؟ الذی یؤتی مالہ یتزکا او اس واسطے مال خرچ کردا ہے تاکہ میرا تزکیہ ہو ونجے میری طہارت ہو ونجے میری پاکیزگی تے میرے تزکیے ہو ونجے. اللہ فرما دین او اس واسطے مال خرچ کردا ہے یتزکا وما لأحد عنده من نعمت تجزا کوئی ہو جی بندہ کوئی نہیں کہ جس دا اس تے احسان تے کوئی بدلا ہوئے تے وہ احسان تے بدلا چکا من دی خاطر مال خرچ بھی کردا ہوئے. نہیں نہیں اللہ فرماتے ہیں انج دی گل کائی نہیں ہے. مال احد عنده من نعمت تجزا کیوں خرچ کردا ہے الا ابتغاء وجہ ربہ الاعلی صرف اور صرف اس واسطے کردا ہے کہ اس رب الاعلی دی رضا مینوں مل ونجے. دعا دا مقصد کوئی نہیں ہے تے وقت اس نے رضا کی ہو جی دیونی ہے صدیق اکبر نو. اللہ فرماندے نے سن لو والا سوف یرضا ان قریب اللہ پاک نے اتنا دیونا ہے جو انہوں اللہ نے خوش کر کے راضی کر دیونا ہے. والا سوف یرضا توجہ ہی وے مسئلہ سمجھ آندا پہ قرآن سمجھ آندا پہ ایمان نال دسائے قرآن پاک کو زیادہ بھی کوئی لذیذ کتاب ہو سکتی ہاں. اس واسطے قرآن سنن دے عادی بنو قرآن نال اپنے ایمان دی اصلاح کرو. توجہ کراؤ اللہ نے قرآن مقدس دے اندر فرمایا اور مقام تے ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ پاک فرماندے ہیں تواڈے وچوں ان اکرمکم عند اللہ اتقاکم تواڈے وچوں سب تو زیادہ عزت تے تکریم والا کون ہے؟ کیا فرمایا ہے ان اکرمکم عند اللہ اللہ دے ہاں تواڈے وچوں سب تو زیادہ عزت تے تکریم والا کون ہے؟ ان اکرمکم عند اللہ اتقاکم جیڑا تواڈے وچوں سب تو زیادہ پرہیزگار ہے جیڑا تواڈے وچوں اتقا درجے دے اوتے پجا ہویا ہے وہ سب تو زیادہ عزت تے مقام تے رتبے والا ہے. اے وی اصول ہے علماء تو پوچھ لو. قرآن پاک کا حصے دی آپ تفسیر دوے حصے دے اندر خود کردا ہے القرآن یفسر بعضہ بعضا آپ خود قرآن پاک کا حصے دی تفسیر دوئی جگہ تے کر چھوڑدا ہے. ہن اللہ نے فرمایا تواڈے وچوں سب تو زیادہ عزت تے تکریم والا او ہے جیڑا سب تو زیادہ اچھے درجے دے اوتے اتقا درجے دے اوتے سب تو بڑا متقی تے پرہیزگار ہے. تے ایتھے اللہ نے کہ فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى سمجھ آئی کہ نہیں؟ تے اجماع مفسرین دا کہ اے دے تو مراد حضرت ابو بکر صدیق. لہذا کیا ثابت ہویا قرآن پاک دی انہاں آیاتاں تو یہ ثابت ہو گیا کہ صحابہ کرام وچوں سب تو زیادہ عزت رکھن والا ہے ابو بکر صدیق. سارے متقی تے سارے پرہیزگار ہیں سارے دے سارے صحابہ پرہیزگار ہیں مگر انہاں ساریاں دا سردار ابو بکر صدیق ہے. وقت ویکھ لو اللہ نے فرمایا اپنے پیغمبر محمد رسول اللہ نو والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خیر لك من الاولى ولسوف يعطيك ربك فترضى
اللہ نے فرمایا میرا پیغمبر میں اتنا دیسا تو کوئی اتنا دیسا والا سوفا یعطیک ربک فترضا کہ تو کو تیرے رب پاک نے میرا پیغمبر خوش کر دیونا تے راضی کر دیونا تے ایتھے ابو بکر صدیق دے بارے اللہ نے کی فرمایا وسیجنب الاتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربك الأعلى ولسوف پڑھو چاہ اونچا پڑھو ولسوف يرضى اللہ نے کیا فرمایا ان قریب اللہ نے خوش کر دیونا تے راضی کر دیونا ہے ایڈا مقام تے رتبہ تا اللہ نے دیتا ہویا ہے صحابہ کرام وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہ تا وجہ ہے کہ بدر دا مارکا لگا ہے تے اتھے ویکھ لاؤ جو حضرت ابو بکر صدیق محمد الرسول اللہ دے کندھے دے نال کھلوتا ہے تے تھپکیاں کھلوتا دیندا ہے اے اللہ دے پاک پیغمبر جی بس کر لاؤ دعا کر رہی ہیں اللہ دے پاک پیغمبر تے اللہ دے پاک پیغمبر دے کندھے مبارک تو چادر ڈھان دیے چاہ کے اتے رکھ دیں تے تبکیہ دیں دینا کہ اللہ پاک نے تھوڑی عزت رکھاونی اللہ دے پاک پیغمبر جی بس کر دیو مگر حضرت ابو بکر صدیق اس موقع دے اتے تسلی بھی دیتی ہے تے جڑے ویلے اعلان ہویا ہے کہ اللہ دے پاک پیغمبر دے عریش تا کون پہرا دے سی کون خیال کرے سی کون حفاظت کرے سی تا اس ویلے بھی سب تو پہلے جے کھڑا ہویا ہے تا ابو بکر صدیق دا نمبر بھی آندا ہے حضرت ابو بکر صدیق کھلو گئے کہ میں پہرا دیون واسطے تیار ہاں اللہ دے پاک پیغمبر دی خدمت کرن واسطے تیار ہاں تے اس مقام دے اوتے کسے شاعر نے آکھیا ہے ایویں توجہ وسمیت صدیقا وکل مہاجر وسمیت صدیقا وکل مہاجر آکھن لادا ہے کہ ہر کئی جاندا ہے سمیت صدیقا وکل مہاجر مہاجراں دے وچوں ہر کہے نوں پتہ ہے یہ صدیق دے لقب دے اتے فائز ہویا ہے اے نا رکھیا گئے تا تیرا رکھیا گئے اے ابو بکر صدیق جی وَسُمِّيتَ صِدِّيقًا وَكُلُّ مُهَاجِرُ سِوَاكَ يُسَمَّى بِاسْمِهِ غَيْرُ مُنْكَسِي ہر کہنوں پتہ ہے کہ صدیق صرف تیرا نا ہے اور کہندہ نا صدیق کوئی نہیں یہ صدیق والا لقب لگ گئے تے نا ملیا ہے تا ابو بکر صدیق نو ملیا ہے اور کہنوں نہیں ملیا جو تو اس منصب دے اتے فائد ہو گیا حتیٰ کہ کمال تا یہ ہے ایک دیارے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت حسان بے ثابت نو فرمان دے ہیں او حسان ایک گل تا میں نو دسیا تائیں اپنے کلام دے اندر میرے محمد الرسول اللہ دے یار حضرت ابو بکر صدیق دی شان دے بارے جی کوئی کلام آکھیا کہ کوئی نہ جے کوئی گل کیتی ہوئی تا دس اگو حضرت حسان دے نعم یا رسول اللہ جی یا رسول اللہ میں صدیق دے بارے جی کو جا کیا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا چنگا ٹھیک ہے جے آکھیا ہی تا وقت پڑھنا شروع کر کل دیر نہ کر آکھ وقت تو کیا ہے صدیق دے بارے تو گل کرتے میں محمد رسول اللہ سنن واسطے تیار ہاں تا کر کے حضرت حسان اللہ دے پاک پیغمبر دا شاعر ہے حضرت ابو بکر صدیق دے بارے کیا ہے وسان یسنین فی الغار المنیف وقد وسان یسنین فی الغار المنیف وقد طاف العدو به ساد الجبلا وکان حب رسول اللہ قد علموا من البریت لم یعدل به رجلا حضرت حسان بول پہ تے بول کے دن سال یسنین فی الغار المنیف وقد اے اللہ دے پاک پیغمبر جی اللہ نے جڑا قرآن مقدس دے اندر فرمایا اذ اخرجہ الذین کفروا ثان یسنین اے جڑا ڈو چاہی تواڈے نال او صدیق ہے اے ثان یسنین دا لقب پاتا ہے تا صدیق نے پاتا ہے کہیں پاتا ہے
بول شاباش وسان یسنین فی الخار المنیف وقد اے اللہ دے پاک پیغمبر جی اس بلند و بالا غار دے اندر سان یسنین اندر لکا پاون والا او صدیق آئی اتھے جڑا تواڈے کول بیٹھا ہویا آئی وسان یسنین فی الغار المنیف وقد طاف العدو بہ ساد الجبلا جڑے ویلے دشمن اتے کھلو کے چکر لیندے ودیان اس ویلے صدیق تانوں جھولی دے اندر گھن کے بیٹھا ہویا آئی کیونکہ یہ بھی قانون تے اصول ہے محمد الرسول اللہ جے سر رکھے تا یا صدیق دی جھولی دے اندر یا اللہ دے پاک پیغمبر سر رکھ کے سکون کرن تا صدیق دی جھولی دے اندر محمد الرسول اللہ دے سکون واسطے جھولی ہے تا یا صدیق دی ہے یا صدیق دی ہے اے اللہ دے پاک پیغمبر جی اتھے تانوں جھولی دے اندر گھیر کے بیٹھا ہویا دشمن تو چکر لیندے کھلوتے آن تے اللہ دے پاک پیغمبر جی کان حب رسول اللہ قد علمو من البریت لم یعدل بہی رجلا اے اللہ دے پاک پیغمبر جی پوری دنیا جان دی کھلوتی ہے کہ سب تو زیادہ اللہ دے پاک پیغمبر دی محبت صحابہ کرام وچ ہوئے ابو بکر صدیق نال تے ابو بکر صدیق دی محبت محمد رسول اللہ دے نال کان حب رسول اللہ قد علمو من البریت لم یعدل بہی رجلا تے پوری اس امت وچوں کوئی بندہ ایسا کوئی نہیں جڑا درجے چ ود ونجنا تا دور دی گل ہے اے کوئی ایہو جیاں وی کوئی نہیں کہ جڑا صدیق دے چھڑا برابر ہو ونجے آ درجے تے مقام دے اندر من البریت لم یعدل بہی رجلا کوئی برابر بھی نہیں آ سکتا ایڈی اچھی شخصیت ہے حضرت ابو بکر صدیق لہذا اس وجہ واسطے حضرت ابو بکر صدیق دی شان اور منقبت دی معرفت اور پہچان حاصل کر اور اس چیز نو ایسا اجاگر کر کہ تیرے چھوٹے چھوٹے گھر دے بچیاں دے اندر بھی ماحول ایسا پیدا ہونا چاہیے کہ خلفائے راشدین تو واقفیت ہونی چاہیے محمد الرسول اللہ دے یار محمد پاک دی سنگت تے صحبت دا اثر تیرے گھر دے اندر تے تیرے معاشرے دے اندر ہونا چاہیے پھر اس تو بعد ویکھ کہ تیرے معاشرے دے اندر انقلاب آندا ہے کہ کوئی نہ تو دعا یہ ہے کہ اللہ تعالیٰ میرے کو تو آپ کو صحیح طور پہ قرآن و سنت کے اتنے عمل دی توفیق دے اللہ پاک خاتمہ ایمان تے فرمائے